الحمد لله الذي هدانا للإسلام والصلاة والسلام على نبيه وحبيبه محمد خير الأنام وعلى آله وصحبه الكرام. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. آواز بلند کوئی خاموش نہ رہے. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. جنوں دروشی فوندا باواز بلند. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. والصلاة والسلام عليك يا سيدي يا خير خلق الله وعلى آلك وأصحابك يا سيدي يا محمد رسول الله صلی اللہ تعالی علیہ وآلہ وصحبہ وسلم. یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ انظر حالنا. یا حبیب اللہ اسمع قالنا. إنني في بحر هم مغرق خذ يدي خذ يدي خذ يدي سهل لنا أشكالنا. معزز سامعین، سنی حنفی مذہب حق رکھن والے دوستو،
بزرگوں نوجوان ساتھیوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہر قسم دی حمد و ثنا درود ختم الانبیاء علیہ تحیت و ثناء بعد عاجزانہ نیازمندانہ التجا ہے اللہ رب العالمین زندگی اسلام والی موت کامل ایمان والی نصیب فرمائے۔ جناب نو دین متین دیاں چند گلاں سن کے مینوں بیان کر کے اللہ رب العالمین عمل دی توفیق عطا فرمائے۔ اج دی اے روحانی ببرکت محفل بسلسلہ شادی خانہ آبادی برادرم محترم محمد عرفان صاحب انہاں دے شادی دے موقع تے اس محفل پاک دا اہتمام فرمایا گیا۔ سارے دعا کرو اللہ رب العالمین انہاں دی شادی نو خانہ آبادی بناوے۔ عزیزان گرامی، مختصر جے ویلے دے اندر انتہائی اہم اور ضروری موضوع جس دا عنوان نام دا مسلمان تے کم دا مسلمان۔ ایک ہوندا ہے کلمہ پڑھ کے اسلام دے طبقے دے اندر داخل ہو جانا، ایک ہوندا ہے کلمہ پڑھ کے مومن مسلمانی دا دعویٰ کر کے پھر جو تقاضے نے اسلام دے اس نو پورا کرنا۔ یعنی ایک صرف اور صرف کلمہ پڑھنا، ایک کلمے تے چلنا۔ جیڑے ہوندے نے نام دے مسلمان او کلمہ پڑھ کے اپنے ماحول تے معاشرے نو ویکھ کے توجہ میرے لے کرے جی، جویں دا ماحول تے معاشرہ ہووے، جویں ماحول تے معاشرے دے اندر رسماں چلدیاں پیاں ہون، او کلمہ صرف رکھدا ہے، باقی ساریاں دنیا دیاں جڑیاں رسماں ہوندیاں نے، رواج ہوندے نے، ماحول تے معاشرہ جویں چلدا پیا ہوندا ہے، کلمہ بھی رکھدا ہے تے نال معاشرے دے نال ڈھل جاندا ہے۔ جنج دا معاشرہ ہوے، جویں دیاں رسماں ہون، جویں دے رواج ہون، اوویں نال انہاں دے رل جاندا ہے۔ اینوں کہندے نے نا دا مسلمان۔ جیڑا ہوندا ہے کم دا مسلمان، زمانے دیاں لکھاں رسماں رواج برادریاں محلے والے ہمسائے سارے ایک پاسے ہون، او پتہ کی آندا ہے، تساں سارے ایک پاسے ہو، ایک پاسے میرا کلمے والا مصطفیٰ ہے۔ میں تہاڈے کسے دے منہ نہیں ویکھنا، اگر میں منہ ویکھنا ہے او بھی مدینے دے تاجدار دا، جے دین ویکھنا ہے او بھی مدینے دے تاجدار دا۔ نام دا مسلمان رسماں تے رواجاں دا شکار ہوندا ہے۔ جیڑا مومن مسلمان ہے او محمد پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے دین دا تابعدار ہوندا ہے۔ توجہ ہے کہ کوئی نہ؟ بجلی تے کھڑی کی مسئلہ ہے؟ پانی پا دے یار۔ مسلمان رسماں تے رواجاں دا تابعدار ہوندا ہے، جڑا حضور پاک دا غلام ہوندا ہے اور رسماں دا تابعدار نہیں ہوندا، حضور دے قرآن دا تابعدار ہوندا ہے۔ ہن اے شادی دا موقع ہے، اللہ سونا بھرا ہوراں نو استقامت نصیب کرے۔ اس پر فتن دور دے اندر یہود و نصارا تے ہندوؤں دیاں رسماں نو چھڈ کے جویں اج شادیاں دے اوتے ماحول تے معاشرہ ہوندا ہے، او ساریاں رسماں نو چھڈ کے حضور دا میلاد کراونا اے وی کم دے مسلمان دا طریقہ ہے۔ پرلے پاسو طریقہ لے کے اپنیاں مسلماناں دیاں دھیاں بہناں نو سنوار کے انہاں دے ہاتھ دے اندر تھالیاں پھڑا کے تے موم بتیاں جلا کے تے مہندیاں اُتے ٹورنا، اے نا دے مسلماناں دا کام ہوندا ہے۔ جیڑا ہوندا ہے حقیقی معنی مسلمان، او صفا والا تصور تے قاعدہ تے قانون لیا کے انہاں دو دی عزت نو محفوظ کیتا جاوے۔ اسلام اے آکھدا ہے تے جیڑا ہوئے گا کام دا مسلمان، وہ کہے گا دو عزتاں محفوظ کر کے اساں ہزارہ رلا نہیں سکدے۔ نہیں سمجھ آئی میری گل دی؟ بھی دو دی شادی ہو رہی ہے، دو دا نکاح ہو رہا ہے، انہاں دی عزت محفوظ ہو رہی تے انہاں دی عزت دے محفوظ ہون دے وقت ہزارہ مسلماناں دیاں دھیاں بہناں نو گلیاں تے بازاراں دے اندر میک اپ کر کے پرلے پاسو ڈھول تے میراثی نو سد کے
اوندا دے اگے نچایا جاوے، اے شادی ہے کہ بربادی ہے؟ اور ایماندار نال دسو یار، شادی او نہیں ہوندی جن دے اوتے لوگ آکھن او ویکھ فلانے اتنی پرلے پاسو کنجری او 5 لاکھ روپیہ دے کے سدی تے بڑی نچی تے اسا بڑیاں چسا چاہیاں، او شادی نہیں ہوندی جن دے اوتے عزتاں نچن تے عزتاں لٹیون۔ شادی او ہوندی ہے جیڑی شادی اوتے جویں سنت رسول دی ہے طریقہ بھی سونے رسول دا ہوئے۔ ہن ویکھیا نے حضور دا میلاد تے بندے کتنے چند بندے، اللہ سونا معاف کرے اس جگہ دے اوتے کوئی کنجری کوئی ڈھول ڈھمکنے والا آیا ہوندا تیرے علاقے میں جگہ کو نہ لبے آئی، میں گل غلط کر رہا ایندا مطلب ہے جو مسلمانی نام دیے ایک کلمہ نبی دا پڑھ بیٹھے ہیں باقی ساری رسم شیطان دی ہے۔ اسا دین بنایا اپنے من مرضی والا، جے رسول دا دین منیا ہوندا مڑ رسم و رواج دا تابع دار نہیں سی ہونا، ہے توجہ میرے والے، پھر رسم و رواج دا تابع دار نہیں سی ہونا، پھر حضور دا دین دا تابع دار ہونا سی۔ ادھر ویکھیا نے ادھر توجہ کرے نے اسا کیویں اپنی من مرضی دا دین بنایا ہے، جتھے نفس راضی ہوندا ہے ادھر ویکھو او دین دے اجزاء لے کے انہاں تے عمل کرنے ہیں جنہاں تے نفس راضی ہوندا ہے، تے جنہاں تے نفس راضی نہیں ہوندا او دین دیاں جڑیاں حدود نے انہاں نو اسی کراس کر جاندے ہیں۔ مثال دے طور تے یارویں ہے کہندے تے ہر بندہ آندا یار ہونی چاہیے، اساں بھاویں سارے علاقے دے لوگ مخالف ہون اسی یارویں کر گزرنے ہیں۔ کل خانی ہے بھاویں ساری زندگی پیو دی خدمت نہیں کیتی مرن تو بعد کل خانی کر لینے ہیں۔ میلاد ہے، میلاد کرنا کوئی اوکھا نہیں، سارے کر گزر دن، حالانکہ شریعت پاک دا حکم ہے میلاد ہوئے کل خانی ہوئے یارویں ہوئے یہ سارے مستحبات نے، اگر کرو تے ثواب ہے، نہ کرو تے اللہ پوچھنا نہیں بھی تو میلاد کیوں نہ کرایا۔ اے یارویں ہے کو غوث پاک ہے نہیں کہ گلی میں بھاد کے آگنا تو میری یارویں کیوں نہ دیتی، کول خانی کل نو پیو ہے نہیں آگنا تو میں مریا تے بعد دو دیکھا کیوں نہ چڑھائیاں، اور اے ضرور ہونا ہے پوچھ ان اول ما یحاسب به العبد یوم القیامت صلاۃ ہو، میرے نبی نے فرمایا قیامت والے دہاڑے سارے تو پہلا جڑی شاید بندے کو پوچھا جانا وہ بندے دی نماز ہے۔ نماز چھڑ کے جنازہ پڑھنے ہیں، حالانکہ جنازے دے بارے شریعت دا کی حکم ہے، فرض کفایہ ہے، چند بندے علاقے دے پڑھ لیں تے باقی بری الذمہ نے، لیکن نماز دا کی حکم ہے، ہمیں لنگڑا ہے لولا ہے کان ہے جناب حل سکدا ہے، صرف اشارہ بھی کر سکدا ہے تے شریعت آندی اشارے نال نماز پڑھے۔ جیڑی نماز اینی فرض عین ہے اس دے نیڑے نہیں جانا، جیڑا جنازہ فرض کفایہ ہے 500 دا پٹرول ساڑ کے تے ملتان اپڑا پھردا ہے، کول خانی دے اتے روپیے لا کے جا کے کول خانی میں شمولیت ہے، یارویں دے اتے روپیہ لا کے دے گے چڑھا کے لوکاں نو کھوا رہے ہیں، میلاد دے اتے روپیہ لا کے لوکاں نو کھوا رہے ہیں، میلاد کرا رہے ہیں، لیکن نماز مفت بھی نہیں بولنا لگ رہا ہے، میں گل صحیح کر رہی ہے غلط کر رہا ہوں؟ نماز اتے کوئی خرچہ نہیں ہوندا، روزے اتے کوئی خرچہ نہیں ہوندا، جڑے فرض عین نے وہ مفت ادا نہیں کرنے، جنہ اتے خرچہ ہوندا ہے روپیے لا کے ادا کرنے، معلوم ہویا اے رسم ہے، او فلانے میلاد کرائے یار تو بھی کرا لا، او فلانے پیو دی کول خانی کرائی تو بھی کرا لا، او فلانے یارویں دا ختم دیوائے تو بھی دیوا لا، فلاں نو ویکھ کے میلاد تے یارویں کرنا ہو رہے، شریعت مصطفیٰ نو ویکھ کے کرنا ہو رہے، اسا منہ ویکھ کے فلاں ان کی تے اسا بھی نکلیے جنوں آنے نا ریسل بندے، ایک دوے نو ویکھ کیوں نہیں کرنا، ایک علاقے وچ کسے کنجری ساد لئی ایو میں صدسا ریسل، اے نہیں پتا اس مقالہ ملے آئے تے میں آپ ہی بچاں تے دویاں نو ہی بچاواں، اللہ دی عزت دی قسم کر کے آنا ساڈی قوم جویں ہوندا نا آسان اجزاء جن دے اوتے کوئی پریشانی نہ بنے، روپیہ خرچ ہو رہا ہے پیو مریا ہے 2 لاکھ لا دیتا ہے بربری الذمہ، جے نماز پڑھی ہو تو پورا سال پڑھنی پونی ہے، ٹھاڈے بھی پڑھنی پونی ہے،
گرمی گرم پانی نال بھی وضو کر کے پڑھنی پونی ہے. لہذا اے نماز والا پاسا اوکھا ہے, اے میلاد والا سوکھا ہے. سال وچ ایک واری جناب میلاد کرایا, مہینے وچ ایک واری 11ویں دتی تے آپا سنی تے آپا مسلمان. اور میں کہ علاقے تے لوگاں تے نگاہ وچ تے میں مسلمان بن جاسے. جے رب رسول دی نگاہ وچ بننا ہے نا, مڑ اللہ سونے جویں احکام اتارے نے, فرائض واجبات سننے موقع مڑ سننے غیر موقع, اس تو بعد مستحبات نے. جیڑا مومن ہوندا ہے پہلے فرضاں تے پہرا دیندا ہے. پہلے کنہ تے پہرا دیندا ہے؟ فرضاں تے. اگر فرض ادا کردیاں نفل رہندے رہ جاون, او اندر نفل چلے گئے تے اللہ نہیں پوچھنا, فرض میں قضا. مثال دے طور تے ایک پاسے نماز دا ویلا ہے, دوے پاسے جنازہ ہے. ادھر نماز دا ویلا پہ جاندا, ادھر جنازہ پہ پڑھیندا ہے. شریعت یہ نہیں آندی کہ جنازے لے بھاج نہ بول نہیں. کدھر آ جیڑی نماز فرض ہے نے ان دے بارے تیرے کو نہیں پوچھا جانا, ان دے بارے تیرے کو پوچھا جانا ہے. لیکن اساں نال دی مسیت ہوئے اوتھے نماز تے جنازہ. اے مسلمان اپنے دل سے پوچھ, ملا سے نہ پوچھ, ہو گیا اللہ کے بندوں سے کیوں خالی حرم. اللہ اکبر و کبیرہ. تے اللہ رسول نہیں چاہندے. یہ منافق دی نشانی ہوندی کیڑی, کچھ حصے دین دے لے لینے باقیاں نو چھڑ دینا. یہ منافق دی نشانی ہوندی ہے. مومن ہوندا ہے بھاویں سیر لاندا علم و دین وانگو لے جاوے, غازی ممتاز حسین وانگو جان جاندی چلی جاوے, پر دین دے اتے انجی چل دینے جیوے صدیق اکبر چل کے گئے نے. پڑھا اللہ دا قرآن اے میں نے دو میں ہاتھوں کے سارے بولو سبحان اللہ. اللہ دا قرآن پڑھنا ہے, حضور پاک دا فرمان, اسے دی وضاحت گل مک جانی. ذرا دو میں ہاتھوں کے بولو سبحان اللہ. ارشاد ربانی اللہ رب العالمین جل مجدہ الکریم نے قرآن مجید فرقان حمید اندر فرمائے, یا ایہا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ ولا تتبعوا خطوات الشیطان انہو لکم عدو مبین. اللہ رب العالمین ایمان والے کو فرماؤ دے, کلمہ پڑھن والے کو فرماؤ دے, اے ایمان والے ہو اسلام دے اندر پورے پورے داخل ہو جاؤ. اے نہیں جڑیاں مرضی دیاں رسماں والا دین اپنا کے جتھے دل کرے او اپنا لو, جتھے دل نہ کرے او نہ اپناو. نا نا, جے تو کلمہ رسول دا پڑھیا ہے, قرآن نو منیا وے, اسلام نو منیا وے, اور صرف نا دا مسلمان نہ بن, پھر پورا اسلام دے اندر داخل ہو جو حضرت علی ہوئے. ادھر ویکھیا نے اللہ فرماؤں ولا تتبعوا خطوات الشیطان, شیطان دے پیراں تے نہ چلو. جنہ کماں تے شیطان راضی ہوندا ہے او کم نہ کرو جنہ کماں دے اوتے شیطان راضی ہوئے. کیوں؟ انہو لکم عدو مبین. شیطان تہاڈا کھلا دشمن ہے, وہ خود بھی برباد ہے, تانوں بھی برباد کرنا چاہتا ہے. تساں شیطان دے کلمہ تے نہیں چلنا, تساں جس محمد دا کلمہ پڑھیا ہے اس حضور دے دین تے چلنا. ہن اے حدیث پاک سنان لگے ذرا بولو سبحان اللہ. امام بہقی نے شعب الایمان اندر روایت فرمائی ہے, مشکاۃ شریف دے اندر بندہ نے چیز سنا رہا, ذرا بولو سبحان اللہ. روایت کرنے والے سنیاں دے پیر حضور دے داماد حضرت مولا علی شیر خدا نے. علی نو منن ذرا کوئی ہاتھ چوک کے بولو سبحان اللہ. ہن علی جو روایت کرن اینو ہی سنیا نے. ہائے ہائے, حضرت مولا علی شیر خدا فرماؤن
عن علی قال قال رسول اللہ صلی اللہ تعالی وسلم یوشک ان یأتی علی الناس زمان لا يبقى من الإسلام إلا اسمه ولا يبقى من القرآن إلا رسمه مساجدهم عامرة وهي خراب من الهدى علماؤهم شر من تحت عظيم السماء من عندهم تخرج الفتنة وفيهم تموت. حضرت علی مولا علی شیر خدا فرماؤ دے لے میرے تے تیرے لجپال کریم آقا نے فرمایا یوشک ان یأتی علی الناس زمان. حضور فرماؤ دے لے ان قریب لوگاں دے ہوتے ایسا زمانہ آنا لائے ایسا زمانہ آنا لائے لا یبقى من الاسلام الا اسمہ. وہ وقت ایسا ہوئے گا نام صرف اور صرف لمن گے اسلام دا باقی کوئی کم اسلام دا نہیں ہونا نام صرف اسلام دا رہ جانے. آج میں قسم خدا دی کر کے کہنا کلمہ پڑھ کے اسلام دا دعویٰ کرنے ہیں نہ ساری زندگی وچ اسلام نظر ہو دے نہ ساری حکومت وچ اسلام نظر ہو دے نہ ساری تعلیم وچ اسلام نظر ہو دے نہ ساری تہذیب وچ اسلام نظر ہو دے. پیو پڑھدا ہے اوندے جناب کل خانی اسلام دا ایک جز لیا کل خانی کرائی جی سورہ ملک پڑھو 4 کل پڑھو تے چند ایتا قرآن دیا پڑھو تے پیو نو بخشاون دا بہانہ بناو اور ساری زندگی نہ پیو نو اسلام یاد سی نہ کل خانی قرآن والے نو اسلام یاد ہے. اور قسم خدا دی آج اسلام دا صرف اور صرف نہ ہے تعلیم ویکھتے یہود و نصارہ دی نظام ویکھ یہود و نصارہ دا اپنا گھر دا ماحول ویکھ کدھر بھی حضرت فاطمہ والا طریقہ نظر نہیں ہوگا کدھر بھی حضرت علی پاک شیر خدا والا طریقہ نظر نہیں ہوگا. صرف اور صرف نام رہ گیا ہے. مومن ہوتا ہے جڑا نام بھی سلام دا لوے کم بھی سلام دا کرے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، علماء حق اہل سنت. بولو ذرا سبحان اللہ. ہائے ہائے صرف اور صرف اسلام دا نام ہوئے گا. اور شادی اسلام دا کہ جز ہے نا میرے تو جو ہے کوئی نا شادی اسلام دا کہ جز ہے ایویں سنت ہے. ہن اسا کی کیتا شادی سنت والا جز لے لے اسلام وچوں لیکن باقی جز چھڑ دیتا کہ شادی سنت حضور دیے تے حق تا بندا ہے مڑ ادا بھی اوویں ہوے جویں رسول کیتی آئی. اسا شادی والا جز لے لے اسلام وچوں لیکن جیڑا اتے والا طریقہ کار ہے او اسا کدھروں لے لیا ہندوؤں تے سکھاں تے کراڑاں کولوں. یعنی کچھ شیطان کولوں کچھ لگدا کبڑی جے بیٹھے ہو جے گل سچی تے من بول دے کہ سبحان اللہ. شادی سنت کندی ہے جڑے سرخی کوئی نہیں لائی بیٹھے تو ساتھ بولو حضور پاک دی. ڈھول ڈمکنے مہندیاں گانے ساریاں رسماں کیندیاں ہندوؤں دیاں یا تاں نکاح کردیاں طریقہ بھی انہاں دا اپنا آگ چبالی گل میں غلط کر رہے دورنگی چھوڑ دے یک رنگ ہو جا سراسر موم ہو جا سنگ ہو جا جی نکاح والا طریقہ ہوا لے لا میں کہوں اگے ٹوریا نو پیچھے ٹوریا 4 چکر دیتے تے چل جی اگر آخنے قبول ہے قرآن دے 4 کلمے پڑھا کے موڑ پوچھنا ہے تے موڑ یاد رکھ جے اے اسلام کو نو لیندا پہ ہے تے پرناما والا طریقہ بھی اسلام کو نو لینا پائے گا. جی اے نہیں کچھ ادھر نہ. مومن مسلمان 2 کشتیوں پر قدم نہیں رکھتا کیونکہ جس لئے 2 کشتیاں پر قدم رکھ سو سمجھ آگئی میرے گل دی نہ ادھر کے نہ ادھر کے اٹھے ہی ڈب جا سو. تے مومن مسلمان نو اللہ ڈبا ناستے پیدا نہیں کیتا
ان دے تراون واسطے حضور پاک جیسی ذات عطا فرمائی ہے، مردین عطا فرمایا ہے، لیکن اسا کی کرنے ہیں کچھ دین والے تے کچھ ادھروں نہ ادھر ویکھو میرے والے مسلماناں قسم خدا دی کر کے انا ہن کیویں اے سنت سارے آکھن گے ایمانداری نال تک پوری دنیا دے اوتے کوئی کوارا مرد ہے ہولی بولو لگدا تہاڈی کدے ہونے نال کدے چاولیں لگ نہیں خیال جی میری گلے لے خیال ہے تو سارے دو ہاتھ چو کے بولو سبحان اللہ جڑے نہیں پہچانے تو اڈے کے پلیٹ رکھاواں ہاتھ چو کے سارے کے بولو سبحان اللہ اے ویکھنے اوئے شادی سنت ہے اے سنت لے لئی ایویں حضور دی ہے جی کوئی کوارا نہیں مردا جیڑا ایک کیتی ودا او کندے کنیاں دے چکراں چ ہے دوسری جڑا دو کیتی ودا تیسری جڑا تین کیتی ودا چوتھی کی ہے جی یہ حضور کی سنت ہے اللہ دا کو قرآن ہے فن کے ہو ما تو لکم من النساء مثنى وثلاث ورباع دو دو کرو تین تین کرو چار چار کرو اللہ دا قرآن ہے حضور دی سنت ہے میں کہ اے تو سنت یاد ہے تے اے سنت یاد کوئی نہیں نہیں بولنا ہے اور شادی والی سنت یاد ہے اے سنت یاد کوئی نہیں اے حضور دی نہیں اے نبیوں دی نہیں مڑ میں کہاں گا اسی شادی کرنے اپنے نفسانی خواہشات واسطے جے رسول دی سنت سمجھ کے کیتی ہوندی مڑ شادی والے دیہاڑے اس سنت نو کٹا کے گدے نالیے تے نہ سٹیا ہوندا ایک شادی ادا سنت ادا کر رہے دوسری سنت نو اسی دن کٹا کے پھٹکڑی ملا کے تے تو گھوٹ بنایا جاندا ہے پر نا مرادا اے نفس واسطے شادی پہ کرنا ہے یا رسول دی سنت سمجھ گئے یہ رسول دی سنت سمجھ گئے جے اے رسول دی سنت ہے مڑ جیسے گھوٹ بن کے جاویں اے سنت بھی تیرے چہرے تو سچی ہوئے پتہ لگے حضور پاک یہ ساری سنت تابعدار ہے بول دیو کہ نہیں جیڑا کبڑی جا بیٹھا چوپ رہو جیڑا خوش بیٹھا تو میں ہاتھ چوکے بولو سبحان اللہ میرے نبی نے فرمایا لا یبقى من الاسلام الا اسمه اسلام نہ صرف اور صرف نام ہوئے گا ولا یبقى من القرآن الا رسمه قرآن ہوئے گا لیکن رسمی طور تے ہوئے گا انہوں ہدایت واسطے لوگ نے رکھن گے ہن پارو جناب والی پھیری والا ہوندا پھیری والا موقع دیندا جی قرآن لے لو پیسے وادیاں تے دے جے اسا سجے کھبے ویکھیا ہر گھر دے اندر قرآن پیا ہے اسا بھی پھیری والے کول لے آئے الماری وچ سجایا ہے نہ پوت قرآن نو ہاتھ لاندا ہے نہ پیو ہاتھ لاندا ہے نہ بیوی ہاتھ لاندی نہ کوئی بچے ہاتھ لاندے نے کی ہے جی قرآن گھر پہ آئے پتہ لگے قرآن والے نے قرآن نو رسم دے طور تے گھر رکھیا وے پیو مر لگے آندے نے جی سورہ یاسین دے سر تے پڑھو اینو ہن سکرات لگی ہے جلدی سا مکر دنیا تو جاوے او چلیا ساری زندگی پیو نو تے قرآن یاد کوئی نہیں سی نہ پتر نو قرآن یاد سی ہن سکرات جو لگی ہے قرآن پڑھو روح جلدی نکلے اور قرآن جندے مارن نہیں سی آجا اے قرآن تے تیرے میرے مردہ دل زندہ کرنا یا سی آج مارن واسطے پیو نو قرآن دی سورہ یاسین پہ پڑھ دے ہولے ہے پیو مر جاوے ختم دا ویلا آوے جس سورہ ملک دی وچ پڑھیا جے تاکہ پتہ لگے سی قرآن والے ہیں نہ ساری زندگی پوتر نو پتہ سی بھی قرآن دے اندر سورہ ملک کی گئی دی ہے نہ پیو نو پتہ سی پیو ساری زندگی قرآن دے نہ چلیا قرآن نو نہ سمجھیا اولاد بعد وچ نہ سمجھیا لیکن کل خانیاں پیا قرآن پڑھے مولوی سدے رسم پوری کی او مسلمان جے تینوں پتہ ہے اے قرآن مردے ویلے کام آوندا ہے مرن تو بعد بھی کام آوندا ہے لیکن ضرور آوندا ہے کام آوندا ہے جویں زندگی وچ بھی سینے لا کے رکھیا ہوے کبڑی جد نہیں بیٹھے جڑا خوش بیٹھا ہاتھ چوکے بولو سبحان اللہ میٹھی گل بھی سنا سائے کرے ہاتھ چوکے بولو سبحان اللہ سجی کھبے ویندے نے کی ہو مولوی صاحب نے گل تو سیدھی ہونی چاہیے نا بیلیا مولویاں دی کار اکھاں واہ جنت تہاڈی پکی ہے مینوں آپ دی تا نہیں پتہ میں تانوں کیویں دیواں ہیں
میں تو آپ دا نہیں پتا میں کہڑے حال وچ مرنا کفن بھی لبدا کہ نہیں تے میں تانوں اگر تساں سارے جنتی بیٹھو جا 10 روپے ملا دے دتے ہو جنتی جنت کو مولوی دے پیو دیے ہیں جنت مولوی دے دادے نانے دیے جیڑا ودا ونڈدا ہے نا مرادا نہ تیری جنت ہے نہ تیرے پیو دیے جنت حسین دی حسین دے نانے دیے لب سی وی اونوں جیڑا حسین دے پیچھے چلن والا سی حسین دے نانے دے پیچھے چلن والا سی اسا جنت دا راہ دس سکنے ہیں جنت نہیں دے سکدے جنت صرف اور صرف اللہ دے سکدا ہے اللہ دا رسول دے سکدا ہے جی بول دیو کہ نہیں ہن ویکھ قرآن کیویں رسمی طور دے جس ویلے دھی نو رخصت کردے نے جہیز قرآن دی گل آوے آندے نے جی قرآن جہیز وچ دیو جس رخصت کرن لگدے نے اس لے دھی نو قرآن دے سائے دے تھلے رخصت کردے نے قرآن سر تے ہوندا ہے تھلے گھروں دھی رخصت کردے نے او میں کہ دس صحیح رخصت کرن لگیا قرآن یاد ہے جس ویلے شادی اتے ساریاں بغیرتیاں ہوئیاں نے اس قرآن یاد کوئی نہیں سی جس لے ڈھول وجے کنجریاں نچیاں گانے چلے اس لے قرآن یاد کوئی نہیں سی پوری شادی اتے کنجر خانے کی تے قرآن یاد کوئی نہیں سی من رخصت کرن دا ویلا آئے او جویں لوکاں کولوں وڈیریاں کول ویکھیا اوویں قرآن سر تے رکھ کے رخصت کیتا ایویں قرآن فائدہ نہیں دیندا قسم خدا دی میں اے نہیں کہیدا کہ قرآن دے تھلے تھی رخصت نہ کر لیکن اللہ تیرے تے تاں راضی ہونا ہے رخصت کردیاں بھی قرآن ہووے پر نودیاں بھی قرآن یاد ہو اوئے جس قرآن دے سائے دے تھلے آپ دھی نو رخصت کرنے ہیں اس قرآن دی دو ایتاں پڑھ کے سناواں ہولی بولو جنہ وچ ساہ ہے ادھر بولو سبحان اللہ جڑے قرآن دے تھلے دھی نو رخصت کرنے ہیں اس قرآن دے دو ایتاں پڑھاں اللہ دا قرآن آنا ہے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ اللہ قرآن جی فرمانا ہے مسلمانہ دیاں دھیاں بہناں گھر قرار پکڑو یہ کون فرما رہے ہیں قرآن اللہ دی کلام ہے اللہ دا کلام ہے تو جو سیر تے ترقی کھلائیں ہیں ذرا وچ پوچھتا صحیح بھی قرآن آندہ کی پہ ہے سیر تے قرآن ہے تے قرآن آندہ گھر مرو تے اساں ہتھاں میں تھالیاں دے کے میک اپ کرا کے تے اینج چکر لوانے او پرلے گھروں مہندی چلنی تے اینج ہونی ہے قرآن آندہ گھر تے اساں موڑو قرآن دے سائے تھلے رخصت کرن دا کی فائدہ ہویا قرآن دی منی تا ہے کوئی نہ ایماندار نال دس بندہ پیو نال محبت دے دعوے کرے ودا سر تے چاہیے ہوئے تے پیو آکھے مینوں پانی تا دے آکھے ابا یہ کام نہیں ہوندا ابے نال بڑا پیار ہو سی نا موڑ پیو نو چاہیے سر تے ودا تے پیو دا پانی پیوا ابا میں تینوں سر تے رکھساں پانی کو نہ پیواساں تے میں اسا قرآن نو سر تے رکھنے پر من دے قرآن دے ایک ہی کوئی نہیں کبڑی جا بیٹھا تھا ایک میاں صاحب شیر پڑھا ہاتھوں کے سارے دو میں ہاتھوں کے بولو سبحان اللہ میاں صاحب فرماؤں دن قدر قرآن دا اور اساں کی جانیے دنیا دار کمیلے قدر قرآن دا جان والے او تو سو گئے وچ مدینے او قدر قرآن دا جانن والے او تو سو گئے وچ مدینے ایک قرآن دے اوتے چلن والی بی بی دی گل سناواں ہائے ہائے بولو ذرا خیر ہو الزواجر دے اندر امام عبد الرحمن علی جوزی نے نقل فرمائی ایک اللہ دا ولی سی گلی دے وچوں پہ جاندا ہے اس گلی دے اندر ایک لوہار بیٹھا ہے لوہے نو اگ دے وچ پاندا ہے
جس ویلے لویا لال سرخ ہو جاندا اونوں ہاتھ نال چک کے ہتھاں دے نال ڈھالنا شروع کر دیندا اگ وچوں کڈدا لوہے نوں کسے پلاس یا کسے لوہے دے اوزار نال نہیں ہاتھ دے نال ہی جو سیدھا پدرا کر لے کوئی داتری چا بناوندا ہے کوئی کیڑی شے چا بناوندا ہے لگدے بندے نے دیکھیا آ کے پیروں وچ بہ گیا ہے آندا بڑا اللہ دا فقیر ہے جن دے اوتے اگ اثر بھی نہیں کردی آندا فقیرا میرے واسطے دعا کر چھوڑ اللہ سونا مینوں کوئی جناب والی زندگی سلام والی دے چھوڑے مینوں اپنے رب دا خوف مل جاوے ادھر ویکھیا جے ابو او لوہار کہندا ہے او بیلیا جو تو مینوں سمجھدا پیا میں او نہیں عاجزی کیتی کی مطلب ہے میں کوئی فقیر نہیں میں کوئی ولی نہیں جویں تو مینوں پہ سمجھنا وے آخے بڑا کی ماجرا وے لوہے نوں اگ وچ پاؤنا ہے جس لے لال تے سرخ ہو جاندا ہے اونوں ہتھاں دے نال ہی مروڑ تروڑ لینا ہے ہاتھ سڑدا بھی نہیں او تو کہندا بیلیا اصل وچ گل ہو رہے آخے گل کی ہے آخے گل اے میں بڑا بڑا زمیندار سا روپیے تے دولت والا سا تاجر سا ایک دن گلی دے اندر پہ جان لاوا ایک عورت نے مینوں آکھیا ہے میرے بال بھوکے پہ مردے نے اللہ واسطے اپنے مال وچوں کچھ حصہ مینوں دے دے میں گونوں اے مطالبہ کیتا تو میری خواہش پوری کر میں تینوں دولت دے دینا وا روپیہ دے دینا وا جس لے میں انہوں برائی دا اظہار کیتا ہے عورت نے نگاہاں نیویاں کیتیاں نے اپنے راہ تے چل پئی ہے کچھ دن گزرے نے کہا تو سالی پئی ہے وہ عورت میرے دروازے تے آئی ہے آگے کہندی ہے اتا جرا مہربانی کر اللہ دے نام تے مینوں کچھ دے دے کات سالی ہے کھان پین واسطے شے کوئی نہیں اگو مینوں آکھے چل میرے نال اونوں نال ہاتھ پڑیا ہے اپنے کمرے وچ لے گیا دروازے بند کیتے رہے برائی کرن دا ارادہ جو کیتا ہے عورت دے جسم دے اندر کپ کپی تاری ہو گئی میں آکھیا او تینوں خیر ہے دروازے تا سارے بند نے ڈردی کیندے تویں اگو کہندی ہے اوے سارے بند کر جائے پر ایک دروازہ کھلا ہے آخے او کیڑا دروازہ ہے آخے او تیرے تے میرے تے سونے رب دے درمیان والا دروازہ سارے لوگ کوئی بھی نہیں ویندا پر جس رب نے حساب لے رہے جس رب نے کل میدان معاشر دے اندر پوچھنا ہے او میرا رب تا ویندا پیا ہے اندر خوف آ جائے عورت کھمبن ہو گئی جس ویلے عورت دا خوف ویکھیا او لوہار کہندا میرے بھی سینے تے خدا دا خوف آیا میں ڈر کے پیچھے ہو گیا آکھے جا تینوں معاف کیتا جو رقبہ سی جو زمین سی ساری اللہ دے نام تے اون دے نال آ چھوڑی ادھر ویکھیا جے رات نو ستا وا کی ویکھنا وا ایک عورت حسین و جمیل میرے سامنے آئی میں آکھیا کون ہے آکھے اوہ عورت جنوں اللہ دے نام تے تو معاف کیتا سی برائی دا جناب والی ذہن دے اندروں کڈ کے اللہ دے نام تے مینوں دولت دتی سی میں اوہ عورت اللہ سونے تیری ایک قربانی قبول کیتی ہے جا ہن اللہ سونا نہ دنیا والی آگ تیرے اوتے اثر کرے گی نہ جہنم والی اثر کرے گی تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ نعرہ حیدری علماء حق اہل سنت نہ دنیا دی آگ تیرے تے اثر کرے گی نہ جہنم دی آگ اثر کرے گی اگو کہن لگی میں سید زادیاں جگر تو میرے نال زبردستی کوئی بھیڑا ارادہ رکھدا برباد تے تباہ ہو جاندا میں نبی دی اول سا تو میری عزت بچائی
اللہ دا خوف تیرے دل وچ آ گیا میرے خوف نو ویکھ کے میں تینو بشارت پئی دینی ہوں دنیا دی اگ بھی تیرے تے اثر نہیں کرے گی او دہاڑا آ جاوے سارا کچھ چھڈیا وے ایتھے آ بیٹھا واں تیرے سامنے اس لوہے نو درد دے لال لوہے نو ہاتھ دے نال مروڑنا واں پر اگ اثر کردی نہیں تو اللہ دا بن کے وے قرآن دا بن کے وے میں قسم خدا دی آخرت دی کی دنیا دی کی جہنم دی اگ بھی اثر نہیں کرے گی جگر اللہ رسول نو بلائے گا دنیا دی بربادی آخرت دے اندر بھی بربادی ساڈا پیر باہو بولے جڑا تھکا بیٹھا چوپ رہے باقی تو میں ہاتھ چوک کے بولو سبحان اللہ پیر باہو فرماؤندا ہے جو دم غافلی او دم کافری او سانو مرشد سبق پڑھایا او سنیا سکھوڑی گئیاں کھل اکھیاں چت مولا ول لایا او کیتی جان حوالے رب دے پسایا ایسا عشق کمایا مرن تھی اگے اوے ایسا مر گئے باہو تا مطلب لو پایا جو ہے کوئی نہ آگے سنو لا یبقى من القرآن الا رسمه قرآن ہوئے گا لیکن رسمی طور پہ میں نہیں کہہ رہا مدینے دے تاجدار فرما رہا ہے قسم خدا دی ایمانداری نال دس 6 مہینے گزر جاون تے بندہ قرآن نو ہاتھ نہ لاوے 5 منٹ ٹچ موبائل تو دور ہوئے تے جناب دل دی پہ جاوے ایندا مطلب ہے تیری لگی جو موبائل نہ لے جے قرآن نہ لگی ہوندی حسین وانگو سر دے کے بھی پڑھنا سی یاسین والقرآن الحکیم نعرے حسین دے تے کم ہک بھی حسین اللہ سانو نظر نہیں ہوندا رسم دے طور تے قرآن رکھن کے میرے نبی نے فرمایا ہے او دور پہ چل رہا ہے ہدایت سے نہیں رسم واسطے اگو سن میرے نبی نے فرمایا مساجدہم عامرۃ وہی خراب من الہدی مسجداں ہون گیاں بڑی عالی شان ہون گیاں ٹیلاں لگیاں نے طرح طرح دے بوٹے نے کلینا وچھیاں نے سپیکر لگے نے اے سی لگے نے بڑیاں عالی شان مسجداں نے میرے نبی نے فرمایا مسجداں عالی شان ہون گیاں وہی خراب من الہدی لیکن انہاں وچوں ہدایت لبے گی نہیں بول دیو مسجداں ہون گیاں پر ہدایت تو خالی ہونی ہے دیکھ مسجداں ہیں امام ہے مؤذن ہے مکبر ہے پر کوئی اگر مسیت وچ گل چکرے سدھی چودھری آندا گٹا مار تو سود کے خلاف بولنا تین پتہ نہیں ساری معیشت سود تو بغیر نہیں چل سکتی جی رشوت کے خلاف بولے تو تھالے دار اٹھی باندھا تین پتہ نہیں اسی کاروبار ہی کرنے ہیں جے اگر کوئی مسیت کرے ہدایت دی گل چودھری ناراض خان ناراض پٹھان ناراض جے اگر کوئی چودھری دی تعریف کرے چاپلوسی کرے جویں آکسی بس اے امام ٹھیک ہے اپن کچھ نہیں آندا مطلب او امام رکھنا ہے جڑا چودھری دی مرضی نال بولے تو ایماندار نال دس میں تیرے کو سوال کرنا سارے گھر والے بیٹھے ہو صاحب اختیار بھی وچ بیٹھے ہو تساں آپ دے گھر دے وچ کسے مامے چاچے دا حکم چلن دے ہو دھی بہن دا رشتہ کرنا ہوئے پوتر دا رشتہ کرنا ہوئے آپ دی مرضی نال کر دیو کوئی نہ کوئی بھی گھر دا کام ہوئے ہر بندہ چاہندا ہے بھی میری مرضی نال ہوئے اچھا تیرے گھر وچ چاچے مامے دے نہیں چل سکدی تے اللہ دے گھر وچ اللہ دے گھر دے اندر چودھری بھی سردار خان پٹھان جنوں گھر شناختی کارڈ دے روٹی مل دی ہے
دوئی وار سالن لینا ہوئے تے اصل شناختی کارڈ بھی کھانا پاؤں ہے. مولوی دے گیو بھی کیے او مولوی تیری شلوار کیوں گٹیا دے آئی کھلی ہے. میں کہا نا مرادا گھر والی دے اتنے تک دوپٹے نے اوتھے دا پوچھدا کوئی نہیں ہے. گھر والی دے کپڑے ویکھتے انج تنگ نے پینٹ پتلون پائی ودی چھمک چھلو بنی تے بازار وچ اوتھے تے کوئی فتوا نہیں لگدا. اوتھے تے بولنے تے اوتھے تے جل تو جلال تو آئی بلا. جنہ دیاں رناں نہیں بندیاں او کنہ تے سردار نے ہولی بولو. گھر دی دے بازو ننگے اوتھے حکم تنگ لباس ہے پتلا لباس ہے. میرے نبی نے فرمایا قیامت دے قریب عورتیں لباس پا کے ننگیاں ہوسن. کی مطلب یا انہاں تنگ لباس پاسن کے جسم دے اعضاء جھلک دے ہون گے یا ڈا بریک ہوے گا کہ جسم دا اعضاء نظر آوندے ہون گے. وہ دور نہیں چل رہا یہ قریب دا سوٹ ہے فلانا جی ہے لونے فلانی ہے انج دا سوڑا سواونا کہ جسم دے نال ودا چمڑیا ہے تھوڑا جا پسینہ لتھا نہیں تے سارے جسم دے اعضاء نظر پہ ہوندے. قسم خدا دی اگر چاہنے دو جہان وچ کامیاب ہونا تے دھیاں بہناں نوں او لباس پوا جڑا رسول نے اپنی دھی بی بی فاطمہ نوں پوایا سی. میرے نبی نے فرمایا مسجداں ہون گیاں پر ہدایت تو خالی ہون گیاں نمازی ہون گے پر ہدایت تو خالی ہون گے. آج چشتیاں نوں امام مسجد منہ اوکھا رکھ دین جی انہوں نے پتہ ہے انہاں کرنی غیرت دیاں گلاں انہاں بولنا سود دے خلاف انہاں بولنا رشوت دے خلاف انہاں بولنا بے پردگی دے خلاف انہاں بولنا بے شرمی دے خلاف انہاں بولنا یہود و نصارہ دی تعلیم دے خلاف یہود و نصارہ دے نظام دے خلاف. اساں تے سارے وچ پھسے پئے جے اینوں رکھ لیا تے اکھ چا کے جیون جوگے ہیں کوئی نہ. لہذا تساں سر چا کے جیو چشتی کڈو چشتی تے اساں نے ایو جیاں لکھاں مسیتاں ہونا سا قربان کر سکنے پر محمد دا دین قربان نہیں کر سکنے. ایمانداری نال دس ہوئے مسجد قیمتی ہے یا جس قرآن نے مسجد دی تعظیم دسی ہو قرآن قیمتی ہے. قرآن دے نال دا لا کے تے بندہ مسجد بچاوے اسالے مسجد او قربان لے جتھے حق دی گل نہ ہوے لیکن قرآن قربان نہیں کر سکدے کیونکہ کل قیامت والے دیہاڑے قرآن دے گربان پھڑ لیا تے کہڑے پاسے جاواں گے. منبر رسول ہے اے کوئی چاہ پانی دا پھٹا نہیں جنہیں دل آوے جویں مرضی آوے جن دی مرضی نال بولے نہ کسی دی مرضی نال نہیں بولنا. ایتھے باویں جن دا منبر ہے اس محمد دی مرضی نال بولنا پینا ہے. لیکن اج مسیتاں جتھے حق دی گل کر سے اکثر اینوں دوبارہ اس چشتی نوں مسجد نہیں آمن دینا سیدھیاں گلاں کر دین. میں کہ کوئی رول ہی نہیں اسی اس مسجد نوں مسجد ہی نہیں سمجھدے جتھے اللہ رسول دی گل نہ ہون دیون. جی پڑھا چا ایک اقبال دا شعر پڑھنا ایک ساڈے شاعر نے تواڈے ہمسائی ہیں ایک انہاں دا شعر چ پڑھنا تے گل اگاں چلانے ذرا ہاتھ چوک کے بولو سبحان اللہ. علامہ اقبال فرماؤندا ہے مسجدیں مرضی خواہ ہے کہ نمازی نہ رہے مسجدیں مرضی خواہ ہے کہ نمازی نہ رہے یعنی وہ صاحب اوصاف حجازی نہ رہے. فرمایا وائے سے قوم میں وہ پختہ خیالی نہ رہی برکت تباہی نہ رہی شعلہ مکالی نہ رہی رہ گئی رسم ازا پر روح بلالی نہ رہی فلسفہ رہ گیا تلقین غزالی نہ رہی. مسجدہ ہیں اذانہ ہیں بعض جگہ تے نمازی بھی ہیں. میرے نبی فرمایا قیامت دے قریب بندے صبح آن کے مسجد ایمان والے ہون گے شام نو کافر ہون گے شام نو مومن ہون گے صبح کافر ہون گے. میرے نبی فرمایا کی مطلب جڑے تساں امام مسجد تے ائمہ رکھے انہاں چوں کے دفاع کرنا پرلیاں دا
تے ایو جے مارنیاں کھچاں جویں او بے ایمان ہو سی اوویں سنن والا ہی بے ایمان ہو سی. بول دیو کہ نہیں؟ تھوڑے ملتان دا خطیب ہے جدو اوہ جے خطیب ہوئے تے مڑ صاحب ظاہر حضور دا فرمان دا سچا وہ آندا کہ میں ایک چوک وچ کھڑا ہاں میں ایک پاسو برات آئیے بے پاسو جنازہ آئے میں رب دی بارگاہ چرز کیتی مولا کیا ماجرا ہے میں کو اللہ فرمائے جعفرہ کرندہ کجاں تھیندہ کجے کی کرندہ کجاں تیرا میرا کرنا ہے یا رب دا کرنا ہے ہیں جو اللہ کرنا چاہے ہوں دا الٹ ہو سکتا ہے ہوئے اب بولو تے صحیح تے جڑا آکھے اللہ کردہ کچھ ہو کچھ جاندا ہے بے ایمان ہو سی کوئی نہ اللہ دا حکم ہے کن فیکون اللہ فرماوے ہو جا اسے ویلے ہو جاندا ہے اور جنہ سنیا انہاں کہ واہ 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 دے اتے بے ایمان آئے تا ایمان لے کے سان جا بے ایمان رہنے قسم خدا دی کر کے آنا ہر جگہ تے رہزن تے ڈاکو تے بے ایمان تے لٹیرے بیٹھن انہاں اپنا ایمان بھی چٹ کرنا تے تیرا بھی چٹ کرنا ہے علماء حق او صد جیڑا اپنا بھی ایمان بچان دی سوچن سنن والے دے بھی ایمان بچان دی سوچن بول دیو کہ نہیں ہائے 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 او مسجد مسجد نہیں پڑھا چاہ او مسجد مسجد نہیں جڑی مسجد دے وچ نہ تھی سگے خدا رسول دا بیان ایویں ہر کلمہ گو بھی مسلمان نہیں حیا ایمان نال بن دے مسلمان او مسجد مسجد نہیں توجہ ایک مسجد مکے وچ منافقا مدنی دے ہوندے پائی ایک مسجد مکے وچ منافقا مدنی دے ہوندے پائی سونے مدنی صحابہ دے رلے ہے او مسجد ڈہائی ہے ظاہر رب دا گھر ہے ظاہر رب دا گھر حقیقت وچ مندر تائیوں مٹا دتا گیا او دا نشان اور مسجد درات بنائی ہے منافقہ لیکن نہ پائیے کیوں یہ دعویٰ تو تیرے نال کر دیں لیکن اندروں تیرے نال کوئی نہیں معلوم ہے ہر مسجد مسجد نہیں نہ ہر مومن مومن ہے بولی بولو جنہ گھر جا کے بولنا چلو او چپ رہو تے جڑے ایتھے بول لئی سو ذرا ہاتھ چوک کے بولو سبحان اللہ تے بولدا او ہوندا ہے جنوں گل دی سمجھ آوے تے گل دی سمجھ اونوں ہوندی جن دے کان سلامت ہون جن دے کان سلامت کونے نہیں سنیندا انہاں دی تے مجبوری ذرا باقی ہاتھ چوک کے بولو سبحان اللہ اللہ سبحانہ ایڈی وڈی نعمت دتی ہے اگر انہاں دی قوت سماعت بند ہو جاوے نا تو 5 لاکھ روپیہ لگدا ہے مڑ جا کے ایرے پیر ہوندے نے ایویں سبحان اللہ کونے دا میں سمجھ سمجھ تو اڈے تے 5 لاکھ لگن والا ہے بولو تے صحیح ذرا سبحان اللہ اللہ اکبر کبیرہ میں قسم خدا دی کر کے آنا مسجداں اوہی مسجداں سن جویں حضرت علی پاک شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ فرماندے سن مینوں رب پوچھے علی 10 جنت لینی ہے کہ مسجد لینی ہے میں رب دی بارگاہ چرج کرسا مولا او کچی مسجد دے دے کیوں ان دے وچ تیری رضا ہونی ہے جنت وچ میری خواہشاں ہونی ہیں میں اپنی خواہشاں دا جناب والے تابعدار نہیں بننا چاہندا تیری رضا دا تابعدار بننا چاہندا مسجداں تے ٹیلاں لا دتیاں اے سی لا دیتے شیشے لا دیتے پر اندر امام او بایا جیڑا مقتدی دے اشارے تے چلے او امام نہیں ہوندا جیڑا مقتدی دے اشارے تے چلے امام ہوندا جیڑا محمد دے اشارے تے چلے اگو حضور نے فرمایا علماءہم شر من تحت آدیم السماء آدیم السماء میرے نبی نے فرمایا
اس دور دے علماء آسمان دی چھت تھلے سارے نالوں زیادہ شرارتی ہون گے. حضور فرما رہے ہیں اس دور دے علماء ساری مخلوق نالوں آسمان دی چھت تھلے سارے نال ڈھیر شریر فتنے بال ہون گے. تے کی کرن گے؟ من عندہم تخرج الفتنہ وفیہم تعود. انہاں ملہ کولو فتنے نکلن گے تے انہاں دے وچ خود پھس جان گے. حضور فرما رہے ہیں اج ویکھ مولوی ویکھ مسجد بچان دے کھلوتا ہے, پیر ویکھ گدی دربار بچان دے کھلوتا ہے. دین دی فکر کہیں کرنی ہے ہیں؟ ایمانداری نال دس حسین دی گدی تو وڈی کسے دی گدی ہے؟ نہیں بولنا, میری گل سمجھا نہیں. اگر گدیاں بچانا ایو اسلام ہوندا تے رسول پاک دا روزہ مبارک اس تو وڈا تے کسے دا ہے ہی کوئی نہ. ایڈا وڈا دربار جس محمد دا سارا کلمہ پڑھ دے نے اس نبی دے دربار تے حسین گدی پا کے نہیں بانا گوارا کیتا. کی کیتا ہے؟ اس حضور دے دین دے اوتے پارا دین دی سوچی ہے. جی حضور تو وڈا روزہ تے کسے دا ہی کوئی نہیں. انہاں دی آل گدیاں تے بیٹھی ہے. محنتاں پیر دیاں محنتاں ولی دیاں تے کھاندے تھلے جویں آندے نا شیراں دی ماری گدڑ کھاندے نے. ساری دنیا نو کنڈ کر کے اللہ دے فقیراں رب نو راضی کیتا تے دنیا نو اون دے بوئے تے جھکایا. دنیا جو جھکی تے جڑے صاحبزادے سن وہی دنیا دار بن گئے. حق تا بندا جڑے ابے دے دربار تے گدی پائی بیٹھا ہے مڑ کام وی تا ابے والے کرنا ہیں. کام کریں انگریز تے یہودوں نے سارا لے تے نہ لویں ابے دا نہ مرادا یا ابے دا نہ چھڑ یا یہودوں نے سارا دے کام چھڑ. جے اگر ابے دا نہ لینے تے کام بھی ابے والے کرنے پینے لے. بول دو کہ نہیں ہوئے؟ علماءہم شر من تحت آدیم السماء. اس دور دے علماء سارے نال زیادہ شریر ہون گے. ہن مولوی نو فون کر آسی 50,000 اکاؤنٹ ساڑھے دے مڑ تقریر سنا سا. میں گل غلط کرن تے کھڑے ہو جائے نے. مولوی نو فون کرن تے 30,000 دے باقی مڑ 20,000 آ کے لئی سا. شریر ملا نہیں میرے نبی تا طائف جاون بولتے صحیح میری ستی برادری. طائف جاون کو پتھر وجدے موزے مبارک خون نال بری جاندے. فرشتے ہوندے نے سونے حکم دیو اے پتھراں دی برسات انہاں دے کرنے پہاڑ اڑ دینے. میرے نبی فرمایا نہ اے حالی من جان دے نہیں کہ میں ویندا پیا انہاں دیاں اولاداں وچ ایسے میرے غلام ہونے نے جنہاں میں محمد دا کلمہ پڑھنا ہے تے میں محمد دے دین نو تسلیم کرنا ہے. حضور دین دسن جاون تے پتھر ونجن ملہ تے ویلنا سڑی مڑ وی ڈھیر بھریندا. میں نہیں آندا کہ کرایہ نہ لو. جیڑا حق کے شریعت پاک دیتا ہے وہ لونا تیرا حق بندا ہے. جی میں میرے تو پہلے کہ مولوی تقریر پہ کرے بعد روٹی کھاون بیٹھے میں کہا مولوی صاحب جی چشتی صاحب میں کہا کنی فیس ہے جناب دی؟ آندا 40,000. میں کہا صبح روٹیاں کنیاں کھانا ہے کہ 2. میں کہا شامی ہے کہ 2. میں کہا جدو تینوں پتہ 4 تو ڈھیر نہیں وڑ دیاں مڑ 40 وڑے میں حاصل لینا. گل غلط ہے یار. اے ڈھیڑ کنک بھر لئی سے آخر او کپڑا ہونا ہے جائیں بنایا ہے اس ویچ دیتا ہے, جائیں لے آئے اس پایا نہیں, جائیں پایا ہے انہوں پتہ نہیں. نہیں سمجھ آئی میری گل دی. او کفن جیڑا بناندا ہے وہ پاندا نہیں, جیڑا ویچدا ہے وہ استعمال نہیں کردا, جیڑا اگوں لیندا ہے وہ پاندا نہیں, جیڑا پاندا ہے انہوں پتہ نہیں. اس کپڑے دے نال جانا ہے جندا پتہ بھی نہیں ہونا بھی لبنا ہے کہ نہیں. اس قبر نو سونا کر اوئے کفن نہ بھی لبیا قسم خدا دی حضور دی غلامی میں زندگی گزار رب سونا جنت وچ کشا کا بھیج چھوڑے گا. او جیوندے کی جانن سار مویا دی اتایو جانے جو مردہ قبران دے وچ اے اللہ پا
اوتھے خرچ لڑی دے گھر دا ایک بھی چھوڑا او یارو ماں پیو بھائیوں دوجا عذاب قبر دا وہ نصیب اونا دے باہو جڑا وچ حیاتی مردہ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، علماء حق اہل سنت۔ آخری گل کرن تے اجازت چاہوں بولو سبحان اللہ۔ او یار تو ایماندار نال دس ہوئے شادی دا موقع ہے، شادی دے اوتے چاچا رسیا ہوئے، ماما رسیا ہوئے، پھپھی ماسی رسی ہوئے، کی کرنے ہیں سارے میلہ کر کے اندے بوئے تے جانے ہیں ایویں بھی تساں آو ساڈیاں خوشیاں وچ شامل ہوو۔ چاچا ناراض ہے پوری برادری لے کے اندے بوئے تے اپنے کھلا بھی تو بھی راضی ہو جا، مامے تے بوئے تے اپنے کھلو تو بھی راضی ہو جا کہ ساڈی شادی دا موقع ہے، خوشی دا موقع ہے۔ اچھا چاچے مامے نانکے دادکے اندر سارے نو خوشی وچ شامل کیتے ہی، لیکن کدی اے بھی سوچے بھی اس خوشی وچ نبی نہیں سمجھ آئی بھی ایسا نبی پاک نے بھی منایا ہے کہ نبی پاک کی طرح ناراض سے نہیں جیڑیاں میں رسمہ کر رہا ہاں انہاں تے نبی ناراض تو نہیں، ساری برادری نو مناویں تے گنبد خضرا والے محبوب نو کریں ناراض۔ اے شادی نہیں ہے بربادی ہے، شادی آبادی وہ ہوندی ہے مانے برادری رسدی روس جاوے پر مدینے دا تاجدار نہ رسے۔ اسا برادریاں مناونے ہیں، رشتے نبھاونے ہیں، ہمسایاں دے منہ ویندے ہیں، عاشق لوگ کسے دا منہ نہیں ویندے، او مدینے دے تاجدار دا منہ ویندے ہیں۔ توجہ ہے میرے والے؟ گلاں تے کافی ساریاں نے، میں خود تھکا ہویا ہوں بڑا، اتنا ہی کافی اللہ سونا عمل دی توفیق عطا فرماوے۔ آخر دے اندر ایک بابے وارث شاہ دا کلام تے تقریر موگی ذرا ہاتھ چک کے بولو سبحان اللہ۔ جڑا گھروں وعدہ کر کے مولوی جنہ مرضی ٹل لا لیا میں تو نہ بولدا اون دی تے مجبوری کیونکہ انہاں مرشد ناراض ہو جاسی۔ ہاں مجبور تو ہوئے نا مڑ اگے کیونکہ صرف چلو میں بھی ایڈی جلدی تو نہیں کردا، بولو تے سبحان اللہ۔ کبڑی جا بیٹھے ہو جڑا گھروں وعدہ کر کے بھی میں نہیں بولنا ان دی تے مجبوری تے جڑا آپ دی مرضی نال آیا تو ہاتھ چک کے بولو سبحان اللہ۔ بھائی صاحب اور پیاندن سامان آ لوے چلو پہلی وار اے تا کھیجا بھی مولویا ہور چل نہیں داندے نا مولوی باس کر کیونکہ وہ قوم 3 گھنٹے دی فلم ویندے نہیں تھکدی، ایویں ہے کوئی نہ 3 گھنٹے دی فلم ہوے قوم صبح تو لے کے شام تک کرکٹ میچ لگا ہوے قوم تھکدی، صبح تو لے کے شام تک ڈگیاں دی بھاج ویکھنی ہوے قوم تھکدی، صبح تو لے کے شام تک کتیاں دی لڑائی ویکھنی ہوے قوم تھکدی، تھکدی کتھے؟ دین دی محفل ہے، قرآن دی محفل ہے، ذرا ایک کبڑی کے بولو سبحان اللہ۔ چلو مولانا صاحب دی فرمائش دے اوتے 2 گلاں حضرت فاطمہ پاک تے حضرت علی پاک دی شادی تے کر دینا۔ ایویں نہیں ذرا ذوق نہ بولو نا سبحان اللہ۔ حضرت فاطمہ پاک تے حضرت علی پاک دی شادی تے شاباش لایا جلدی کر۔ حضرت علی پاک حضرت بی بی فاطمہ دی جدو شادی ہوئی تے کیویں ہوئی صرف 5-7 منٹاں دے وچ سمجھا کے اجازت ذرا بولو سبحان اللہ۔ حضرت ابو بکر صدیق نبی دا یار انہاں دا مہینہ ہے کہ بولو سبحان اللہ۔ صدیق نو منن نال دوویں ہاتھ چک کے بولو سبحان اللہ۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی پاک خود گئے حضور دی بارگاہ بی بی فاطمہ دے رشتے دے متعلق، حضور نے فرمایا علی حضور نے فرمایا صدیق میں اللہ دے حکم دا انتظار پہ کرنا۔
حضرت صدیق پاک آ گئے، عمر پاک گئے، حضور نے ایو جواب دیتا میں اللہ دے حکم دا انتظار پہ کرنا، جتھے مینوں اللہ فرماسی اوتھے میں فاطمہ دا رشتہ کر سا۔ یہ دوویں شیخین آئے واپس تے آپس وچ کہندے نے لگدا ہے اللہ بھی علی دا انتظار پہ کردا ہے۔ ہن تا یار بول چا نہیں تے مڑ میں اسے پاسے آ جا سا۔ اللہ بھی علی دا انتظار پہ کردا ہے تے اللہ دا رسول بھی علی دا انتظار پہ کردا ہے۔ انہاں دوواں بیلیاں نے آ کے حضرت علی نو عرض کیتی، اے علی حضرت فاطمہ الزہرا دے رشتے دے بارے گل کرو، لگدا ہے اللہ بھی تہاڈا انتظار کردا ہے، اللہ دا رسول بھی تہاڈا انتظار کردا ہے۔ حضرت علی پاک عرض کردے کیویں جاواں؟ آپ نے فرمایا تو جا کے بیٹھ جا، رسول پاک دلاں دے حال جان دے۔ حضرت علی پاک مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ رسول پاک دی بارگاہ دے اندر گئے، جا کے بیٹھ گئے۔ میرے نبی نے فرمایا علی کیویں آیا ہے؟ حضرت علی پاک چپ۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے علی دس کیویں آیا ہے؟ حضرت علی پاک چپ۔ تیسری باری میرے نبی فرمایا ہے اے علی کیویں آئے ہو؟ حضرت علی پاک نے ہاتھ جوڑ لے عرض کیتی یا رسول اللہ دلاں دے حال کا جان دے، دلاں دے حال تے جان دے ہو۔ حضور پاک صلی اللہ علیہ وسلم ایک لمحے واسطے خاموش ہوئے۔ حضرت جبرائیل امین آ گئے، آ کے حضور دی بارگاہ وچ عرض کردے نے یا رسول اللہ، اللہ سونا پہ فرماؤندا ہے میں رب نے علی دا تے فاطمہ دا رشتہ عرشاں تے طے کر چھڑیا ہے، تساں فرشاں تے طے کر چھوڑو۔ حضور پاک نے فرمایا علی میں اللہ دے حکم دے انتظار پہ کردا سا، میرا رب فرما رہا ہے میں عرشاں تے رشتہ طے کر چھڑے، تساں فرشاں تے کر چھوڑو۔ ہن رشتہ طے ہو گیا، گل نکاح دی آئی۔ میرے نبی نے فرمایا اے علی نکاح جو کرنا ہے کوئی درہم یا دینار لئی پھرنا ہے؟ عرض کیتی یا رسول اللہ صرف جناب دا نام ہے یا اللہ دا نام ہے، ہور شے پلے کوئی نہیں۔ میرے نبی نے فرمایا او سرا جڑی بدر دے اندر تیرے ہاتھ وچ آئی سی او ہے کہ کوئی نہ؟ عرض کیتی یا رسول اللہ ہے وے۔ میرے نبی نے فرمایا اے علی او سرا ویچ دے اوہی کافی۔ حضرت علی پاک نے سرنا چاہیے، حضرت عثمان غنی دے کول آئے لے آ کے مبارکباد بھی دین دے تے سرنا بھی بیچن دی گل کر دے۔ حضرت علی پاک کو حضرت عثمان پاک نے پیسے پوچھے لے جو آپ نے فرمائے، آپ نے پیسے گنے تے علی پاک نو دے چھوڑے۔ حضرت علی پاک رخصت ہون لگے لے، حضرت عثمان پاک فرماؤ دے لے او بیلیا تیری خوشی دا موقع وے چلے جانے چھڑ یاراں کول بیٹھ جا۔ حضرت علی پاک بیٹھ گئے، کچھ دیر گفتگو ہوئی، جس لے حضرت علی پاک جان لگے نال سرہ چاہ کے بھی دے چھوڑی ہے۔ فرمایا علی لے شادی دا تحفہ لے جاؤ۔ مشورہ دین والے ابو بکر تے عمر نے او بولتے صحیح میری ستی برادری، زرہ دین والے حضرت عثمان غنی نے اج کچھ برادری ایسی ہے جڑے حضرت عثمان تے بھونک دے، حضرت ابوبکر تے عمر تے بھونک دے، اور میں کہ ظالما اے رسول دی دامادی حضرت علی پاک کول تد آئی ہے جدوں مشورہ دین والے ابوبکر تے عمر مدد کرنے والے عثمان غنی سن۔ مڑ جس ویلے نکاح ہویا ہے مسجد دے اندر حضرت علی پاک دا بی بی فاطمہ دا نکاح ہو جائے، اے لئی کہ رسول نے آکھا جا کوئی شادی حال بکرا جناب والی سجے کھبیو فلاں کٹھا کر فلاں دانا، صحابہ نو بلا جائے، مہاجر صحابہ بھی کٹھے ہوئے نے، انصار صحابہ بھی کٹھے ہوئے نے، مسجد دے اندر آئے نے، وچ رسول بھی موجود ہے، وچ مولا علی بھی موجود نے۔ مسجد دے اندر حضرت علی پاک دا نکاح پیا ہوندا ہے، توجہ
جس لئے نکاح ہوئے گواہ نکاح دے میرے نبی فرمایا ہے ابو بکر تے عمر گا ہو پچھلے سیٹاں لے نہیں بول دے پے بول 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 نکاح دا ویلا آیا گل گواواں دی آئی میرے نبی نے فرمایا اے ابو بکر اے عمر قریب ہو نکاح دے گواہ بنو نکاح علی دے حضرت فاطمہ نال پڑھاون والے مصطفیٰ نے گواہ ابو بکر تے عمر ہائے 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 وہ کیسا سما ہوگا وہ کیسی گھڑی ہوگی وہ کیسا سما ہوگا وہ کیسی گھڑی ہوگی جب پہلی نظر ان کے چہرے پہ پڑی ہوگی مشورہ دیون ابو بکر تے عمر جہیز دے سامان دے پیسے دیون عثمان گواہ بنن ابو بکر تے عمر پرنی وے علی اے 10 یاریاں نے یا غداریاں نے نہیں بولنا نہیں بولنا او یار ہی گواہ بن دے نے دشمن گواہ نہیں بن دے ہمیشہ جڑا قریبی ہوندا دھی والیاں دی طرفوں یا پتر والیاں دی طرفوں سائیں حسین نو گواہ بناؤ دے نے تے میرے نبی نے ابو بکر تے عمر نو گواہ بنا کے دسیا ہے دھی والیاں والوں بھی علی دے قریب دھی والوں بھی ابو بکر تے عمر قریب نے علی والوں بھی ایو قریب نے میں کہا نام مراد کالے کویا کی کر سے نکاح دے گواہ تے ابو بکر تے عمر ہیں انہاں دی شادی ہوئی وچوں امام حسن تے امام حسین جمے پیدا ہوئے دنیا تے تشریف لے آئے اج حسین دے نام دا 10 محرم نو ماتم کریں تے جڑے گواہ سن انہاں نو بھوکے اوتریا نکاح دے بارے تیرا کی خیال ہے ہیں گواہ نہ ہوون تے نکاح منعقد ہی نہیں ہوندا تے گواہ ہے سن ابو بکر تے عمر نکاح ہویا کرایا رسول جو اولاد جمی مڑ حسن و حسین مڑ حسین دی اولاد وچوں چلے 12 امام بنے جڑے امام نے میں کہا تیرے سارے امام علی دی اولاد تے علی پاک دی شادی ہوئی فاطمہ نال تے گواہ بنے ابو بکر تے عمر نہیں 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 بولنا لگتا ہے اسلام کی عظمت کے مینار ہے صحابہ گر چاند محمد ہے تو ستارے ہے صحابہ من کو دل و جان سے پیارے ہیں صحابہ ہم عقیدت سے یہ کہتے ہیں ہمارے ہیں صحابہ صحابہ من اللہ حج کمال سبحان اللہ ہن ایو جڑیاں میں گلاں کیتیاں نا حضرت علی پاک تے بی بی فاطمہ دے نکاح دے متعلق ایو حفیظ جلندری دی زبان سنا کے تے اجازت جڑا قبری جب بیٹھے چپ رہے باقی بولے سبحان اللہ بڑا ہولی بولو تھکے تو نہیں جڑا تھکا بھی نہیں اکا بھی نہیں تو میں ہاتھ چوک کے بولو سبحان اللہ شادی دا موقع تے مسکرا کے مینوں وکھاؤ تو سدا ہی بیٹھے جویں بندہ کلام بخشن آیا بیٹھا ہوئے خدا دا نام اللہ شادی تے بیٹھے ہو کو پتہ لگے شادی دا منہ لے کے آؤ ہاتھ چوک کے سارے کر دو میں ہاتھ چوک کے بولو سبحان اللہ اے حفیظ جلندری نے پہلے حصے دے اندر حضرت فاطمہ پاک دا تعارف کرایا ہے دوسرے حصے دے اندر حضرت علی دے نکاح دا ذکر کیتا ہے کہ کیویں مسجد وچ ہویا ہے تیسرے حصے وچ رخصتی دا ذکر کیتا ہے تے چوتھے حصے وچ حضرت فاطمہ دے جہیز دا ذکر کیتا ہے
یہ چارے حصے سن لئی سو اور بولو اچھو کو سبحان اللہ مبارک ہے وہ دن لاریب رجب کے مہینے میں بلیا کھولے نو ذرا مبارک ہے وہ دن لاریب رجب کے مہینے میں نکاح حضرت زہرا ہوا جس دل مدینے میں وہ زہرا ہاں وہی زہرا رسول اللہ کی بیٹی وہی زہرا شہنشاہ ہو کہ شہنشاہ کی بیٹی وہ کملی اوڑھنے والے مجسمے نور کی دختر وہ عبداللہ کی پوتی آمنہ کے پور کی دختر وہ خواہر ام کلثوم رقیہ اور زینب کی وہ سب بہنوں سے چھوٹی اس لیے نور نظر سب کی حضرت فاطمہ پاک ساری بہناں برا میں جو چھوٹیاں سن نا تاں ساری بہناں بھی محبت کر دیا سن تے ماں بھی سارے نال ڈھیر محبت کر دی سی بڑا دنیا دا نظام ہے ہمیشہ جڑا چھوٹا بال ہوے بھاویں باقی نال تھوڑا جا کالا بھی ہوے نہیں بول رہے وہ زیادہ پیارا لگدا ہے ایویں ہے نا فاطمہ ہوے تے حضرت فاطمہ ہوے رسول دی دھی تے ہوے جنتی جواناں دی سردار جنتی عورتاں دی سردار ہے جنتی عورتاں دی سردار ہوے سارے نال ہوے چھوٹے رسول بھی سارے نال ڈھیر پیار کردے تے بہنا بھرا بھی سارے نال ڈھیر پیار کردے بولو تے ذرا خیر ہوے وہ خواہر ام کلثوم رقیہ اور زینب کی وہ سب بہنوں سے چھوٹی اس لیے نور نظر سب کی وہ قاسم کی بہن وہ طیبہ طاہر کی ماں جائی جو ماں کی گود میں اتمام نعمت کی طرح آئی جو ہے وہی آئین عفت کا سب سے خوش نما گوہر خدیجہ طاہرہ کے بطن کا ایک بے بہا گوہر جو وہ زہرا اسوہ سرکار عالی تھی علی سے آج اسی زہرا کی شادی ہونے والی تھی جو اور صحابہ کرام مہاجر بھی تھے انصار بھی اکٹھے ہو گئے مسجد دے اندر ختم سامان آ گیا بس کریے مڑائی دے میرے لگ تک کو ختم ہے خیر ہوئے راجو کے بولو سبحان اللہ مہاجر اور انصار اکابر تھے جمع سارے اتر آئے تھے گویا دل کو اس تقریب کے تارے علی باعث و شان ہاشمی تھا کہ جرمت میں وہ ماہ آسمان ہاشمی تھا کہ جرمت میں نہ کوئی باجا گاجا تھا نہ کوئی شور و ہنگامہ کون فرما رہے ہیں حفیظ جلندری نہ کوئی باجا گاجا تھا نہ کوئی شور و ہنگامہ جی میں آج شادی ہوئے تے ڈبا رکھ دینا ہے نہ آپ ڈھانا ہے نہ کسی نے ڈھان دینا ہے میں صحیح گل کر رہا کی ہے جی فلانے دا پوتر پرنیندہ پیا میں کہ پرنیندہ پیا کہ ٹنگیندہ پیا ہے ہولی بولو تھوڑا کبڑی کے بولو چلو ہے کری ان خوش ہو کے بولو چو سبحان اللہ نہ کوئی باجا گاجا تھا نہ کوئی شور و ہنگامہ نہ شہنائی نہ نکارا نہ دفتی اور نہ دمامہ نہ رنگا رنگ پوشاکے نہ کنگن تھا نہ سہرا تھا حضرت علی پاک مسجد دلہے بن کے بیٹھے نہ کوئی واجہ نہ کوئی ڈھول نہ کوئی ڈھمکنے نہ کوئی رنگ رنگ پوشاک او میرا پوتر پرنیندہ پہ ہے او شیروانی چاہے او
وہ تھا جی لاکھ روپے دیے کوئی نہیں 5000 کرایہ تے دساؤ جس اوترے نو پہلے دے کرایہ دا لباس نصیب ہونا ہے وہ ساری زندگی مڑ پین کے نہیں کھانا خدا دا لائے شادی دا موقع ہے انہوں بیچارے نو کوئی نواں سوٹ لے دے بھاویں 500 والا لے دے انہوں پتہ تو ہوئے میں آپ دا ہی پایا ہے جناب شیروانی پانی بھاویں کرایہ دی پانی ہے تھوڑا ہولی بولو حضرت علی کوئی پوشاکاں نہیں پایا کوئی کنگن نہیں پایا کوئی سہرا نہیں پایا تے مرداں نو اے جا میک اپ جچدا بھی نہیں سمجھ آئی میری گل اگے رنا کریمہ تھک دے نا مرد ہی شروع خیال ایویں ہے نا انہاں دی پوریاں نہ ہوندیاں فیکٹریاں اور لانیاں پوسن کیونکہ مرد بھی وہ نال ہو گئے نا ڈیمانڈ ود گئی تے جڑے کریمہ تھپ دے مینوں اج تک سمجھ نہیں آئی ایتھوں منہ تو لے کے تے اینے تک ایویں نا منہ تے انہاں کول ذرا پوچھو تھلڑا علاقہ تہاڈا نہیں او یار کریمہ لاون والے ہو ذرا سانو دسو تو صحیح منہ تیرا تے تھلڑا علاقہ کرایہ تے لئی ودا ہے یا تے ڈرم کریم دا لیا صبح چھال ماری شام دے وچ پیاریا ڈبی لے کے نہ اٹھیویں تے نہ کسے دی متام پویں نہ مرادا جیو جے اللہ بنایا ہے تو آپ دی سیرت سونی کر شکل سونی کرن دی لوڑ پونی نہیں ہاں جی اللہ دے ولیاں نو چاہو نہ کدی بھی نہیں جناب اپنی شکل سونی کرن دی سوچی انہاں اپنا کردار بنایا سونے نبی والا آج بھی ویک شاہ رکن عالم نوری حضوری خواجہ معین الدین چشتی اجمیری خواجہ بہاؤدین زکریا ملتانی دربار چمیر ہے او کریمہ نال نہیں چمیر ہے او محمد دی غلامی نال چمیر ہے بولنے کے نہیں نہ رنگا رنگ پوشاکے لب کنگڑ تھا نہ سیرا تھا وہ تھے شاہ مردہ اور وہی مردانہ چہرہ تھا ایسے میں کھڑے رسول اللہ خود موجود تھے محراب مسجد میں کمی کرتا کوئی پھر کس طرح آداب مسجد میں رخ شمس الضحیٰ کی زو سے پرتنویر تھی مسجد سکون و سادگی کی خوشنما تصویر تھی مسجد ارے کھڑے ہوئے اور اگلے اے شیر ذرا توجہ سننا زمین سے آسمان تک بس گئے تھے نغمہ تیرا حالی کہ خود قرآن ناطق لے پڑھی آیات قرآنی نکاح بھی حضرت علی پاک دا تے تلاوت بھی حضرت علی پاک پہ کر دیں آج دے گھوٹ نو آکھو ذرا نعت تا پڑھتے کہ مینوں شرم آوندی ہے اولی بولو تھوڑا کبڑی کے بولو جس ویلے مولوی بندا ہے نا پڑھاویں کلمے نکاح واسطے چار چار والی پہلا کلمہ پڑھانا پوندا متنجل نو صحیح بیان نا لا الہ الا اللہ بڑے کھڑا ہوندا ہے کلمہ پڑھدا ہے ہاں کہ میں مسلمان ہاں میں کہا نام مرادا نا دا مسلمان ہے جے کام دا ہوندا تے مولوی نے آ کے کلمے میں آپ پڑھ لے سا اگلا کام کر دو پر قوم مک گئی ہے کلمہ ہی مولوی پڑھاوے ایمان ہے مفصل مولوی پڑھاوے ایمان ہے پڑھنی جو پہلی بار ہے زندگی اچ باقی ایمان مفصل تے ایمان مجمل تو دور رہ گئیاں گوٹ جیڑا پرنیجن ویندا پیا ایک جگہ تے میری شادی تے محفل ہوے تے میں تقریر تو بعد مینوں گوٹ ملیا جفی پا کے میں کہ چلو گوٹ ملیا ذرا ان دے نال کوئی گل ہی کر لوی ہے کہ کی چیز میں کہ گوٹ صاحب تیری شادی ہے کہ ہاں میں کو غسل تے فرضاں دا پتہ ہی آندا چشتی صاحب تساں دسو چا میں کہ مرے پرنیجن تو پہ وینے دساں میں او ماں پیو جائیں تینوں جمعیا ایڈا کر چھڈیا تینوں نہ غسل دے فرضاں دا پتہ ہی کون دسیا کنیاں پڑھے میں جی 16 پڑھے ہاں میں کہ مڑ سپرے نہ کراں تیرے اوتے نا مراد قوم آندی ہے وڈا تعلیم یافتہ تے اوندا غسل دے فرضاں دا ہی پتہ کوئی نہیں آندا نہیں سانو ماسٹر دسیا میں کہ کیڑے آندا صابن شیمپو تے تولیہ اے ترائے فرض سکولیاں دے اولی بولو تھوڑا جا مٹھا بولو اللہ دے بندے ہو مسلمان بنو تے کام دے مسلمان بنو نا دے مسلمان کسے کام دے نہیں ہوندے بولو تو صحیح بولو ذرا خیر ہوئے ہائے ہائے ہوا یہ عقد عالی شان
معمولی طریقے سے تقسیم قرب غیر معمولی سلیقے سے جب نکاح ہویا نا تے چھوارے انج عوام دے وچ سٹے گئے یہ رسول پاک دی سنت ہے بڑا خیر ہوئے کہ چک کے بولو سبحان اللہ باقی جڑے دو حصے نے وہ مڑ کدی سنا سو کسی بلا سوال کیتا ہے یزید دے بارے آپ کا کیا کیتا ہے یزید دے بارے ساڈا اوہ کیتا ہے جڑا 1400 سال تو ائمہ دین دا کیتا ہے ہن تو آپے لب بھی ائمہ دین دا کیا کیتا ہے اب تینوں بھی پتہ لگے بھی محنت لگدی تے لبے تو صحیح نا جیڑا ائمہ دین دا کیتا ہے اوہ ساڈا کیتا ہے باقی اگر وضاحت آکھیں او تو آپے لب بھی ائمہ دین دا کیتا ہے جو سانو لبے اسا بنا لے تو لب تے ساڈے سامنے آخ نہیں انج نہیں انج مڑ آپا کا گل کر سکتے بول تے صحیح گل صحیح ہے نا میں مڑ کہہ رہا ساڈا اوہ کیتا ہے جیڑا ائمہ دین دا کیتا ہے ساڈے امام اعظم دا ہے امام احمد بن حنبل دا ہے اعلی حضرت دا ہے ساڈا اوہ کیتا ہے جے اگر او سکیدے وچ ساڈے کولو آنے بھی تساں صحیح نہیں سمجھیا تو سمجھ کے آ تے مانگا منڈی مرکز وچ آ جا تو تھیں سارے بہت پتہ لگ جا سی مڑا کیدا کیندا سچا توجہ ہے ذرا بابا وارث شان لتے 13ویں صدی دو میں پوری تقریر چا کے ہولی بولو مٹھا بولو ایویں گل ہے ہر مولوی آندا اونچا بولو میں تہاڈا کیدا لحاظ کیتا ہے میں تاں نہیں آکھیا کہ کوئی شہید ہی نہ ہو جاوے آج کل بندے شہید ہو رہے ہیں محفل میں سبحان اللہ آندے کئی بندے بچ کے ہولی آکھیا کرو میں تاں اندر نہ ہولی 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 تاکہ تقریر دے دوران نہ کوئی شہید ہوے بعد وچ بھاویں ہو جاوے چلو میرے ذمہ تے نہ لگے اللہ دے بندے جے رب دا نام لیندے شہادت لبدی تے اور لینا کی جاننا ہے مولویاں تے تینوں بڑا آکھیا کہ سبحان اللہ خود درخت لگ جاندا جنت وچ بڑا وڈا 70 سال گھوڑا بھجدا رہے اون دی چھاں مکدی نہیں میں کہ کوئی شک نہیں حدیث وچ آیا بوٹا لگ جاندا ہے لیکن اگر پوٹھے کام کرو پٹی وی جاندا ہے وہ لگا ہی نہیں رہندا جے سبحان اللہ کیا لگ جاندا نماز چھڈیا پٹی جاندا ہے سود کھا دیا رشوت کھا دیا لوکاں دی دھیاں بہناں نو ویکھیا پٹی جاندا ہے او تا او آپ دا بوٹا ہی پٹی جاندا ہے میں ساری تقریر تانوں آ کے ہولی بولو ہے کر اونچا بولو گا سبحان اللہ نہیں 19-20 دا فرق ہے میاں اگر اونچا شروع تو لے کے آخر تک ہاتھ چوک کے بولو سبحان اللہ میں بابے وارث شاہ دا شعر بعد وچ پڑھنا وچ کوڑیاں گلاں وی ہویاں تے میٹھیاں وی ہویاں اگرچہ ہویاں ساریاں سچیاں جھوٹی کوئی بھی نہیں کہہ سکدا اگر کسی نو اعتراض ہے بھی چشتی ہے گل تو صحیح ہن میں بیٹھا ذمہ وار بذات خود کرن والا جیڑا جرم کیتا میں کیتا ہے نہ سدن والے کیتا تے نہ مینوں کسے آکھے بھی تو این تقریر کرنی ہے میں جو ذہن وچ لے کے آیا سا او حق دیاں گلاں کیتیاں اگر کسی نو اعتراض ہے بھی آ تقریر نہ ہی کرنی تے آ کرنی ہے او کھڑا ہو جائے کھلی اجازت ہے اے نہ کوئی آکھے نہیں مولوی دی اسا عزت پہ وینے ہیں کوئی عزت دا خیال نہیں جی اگر ہے کسی دے دل وچ کوئی خطرہ تے کوئی پریشانی او کھڑا ہو جائے جیڑا اندر حق سچ دیاں گلاں ہوئیاں ستھریاں گلاں ہوئیاں نے سانو کوئی اعتراض نہیں دوویں ہاتھ چاہو ذرا سجے کھبے ویکھ جیڑا ہاتھ تھلے کیتی کھڑا نو پورے نو کھڑا کر اینے جھٹ نو آکھنا میں تے چاہیا ہی کوئی نہ ویکھی ویکھی ویلیا سجے کھبے آخر تے ویکھیا نے 2-3 بندے ویکھے نے بابا وارث شاہ تے 13ویں صدی دا ہن 15ویں چلدی پئی تے بابا وارث شاہ 13ویں صدی دا رونا روندا پیا تے 13ویں صدی دا پار پھریا اٹھ گئی جہان کو مہری میاں تھیا باپیا تم ور منگنی اور رنگنا مردان گئیاں ویری میاں خلی رن دا پتر دلیر ہویا گلا پرے وچ کر دے پھیری میاں وارث شاہ خلدار لے کدڑا دے وہ نیوی پا کے لگ دے شیر